بسم الله الرحمن الرحيم شروع ہے اللہ دے نام نال جڑا بہت مہربان ہے نہایت رحم والا ہے. قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. اے رسول صلی اللہ علیہ وسلم تو آکھ دے جو میں پناہ منگدا لوکاں دے رب دی لوکاں دے مالک بادشاہ دی لوکاں دے معبود عبادت دا والے دی وسوسے گھتے ول ول پچھوں دے ہٹ دے ونجن والے شیطان کنو اون کنو جڑا انساناں دے دلاں وچ وسوسے گھتے دے چاہے او جنہاں وچوں ہے تے بھاویں انساناں وچوں ہے.